دا ایک چن چڑھدا حجر شجر جنوں دین سلامی جند چن وی کلمہ پڑھدا جند چن وی کلمہ پڑھدا ظلمات دیاں راتاں وچ سست نہیں ہونا ظلمات دیاں راتاں وچ او چانن لاون والا شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا انگلی ہلاوے انگلی ہلاوے انگلی ہلاوے چن ٹوٹ جاوے انگلی ہلاوے چن ٹوٹ جاوے شجر بھی چل کے آوے شجر بھی چل کے آوے لب جا بردی ہانڈی وچ پاوے لب جا بردی ہانڈی وچ پاوے 1400 رج رج کھاوے 1400 رج رج کھاوے یارا لئی پانی دے چشمے یارا لئی پانی دے چشمے انگلاں چو چلاوڑ والا شانہ پاوڑ والا شانہ پاوڑ والا شانہ پاوڑ والا شانہ پاوڑ والا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریانو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بڑھایا پیارے بھائیو میں مشکور ہاں شکر گزار ہاں دعا گو ہاں ممنون ہاں انہا دوست احباب دا جنہاں نے آج دے پروگرام دا انعقاد فرمایا معاونین منتظمین محنت کرن آڑے کوشش کرن آڑے کاوش کرن آڑے تغدو کرن آڑے خصوصاً میرے مربی میرے مشفق اور میرے مکرم قاری عبدالرحیم کلیم صاحب حافظہ اللہ تعالی اور انہاں دے لخت جگر بھائی ابتسام صاحب بھائی احسان صاحب دیگر احباب اور اللہ استاد جنو صحت آڑی ایمان آڑی تقوی آڑی شان آڑی شوقت آڑی ٹور آڑی لمبی عمر عطا فرمائے ماشاءاللہ میرے تو قبل بڑے خوبصورت جاندار شاندار پرسوز ولولہ انگیز بیان ہو چکے اللہ علماء کرام دا شیوخ عظام دا بیان کرنا قبول فرمائے اور میرے تو بعد میرے پیارے چاچو جان فضیلت الشیخ حضرت مولانا خالد مجید صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ بیان فرمان گے دعا کرو کہ اللہ چاچو جانوں میں اپنی رحمتاں تے برکتاں دے نزول فرمائے یقیناً تسی میں ماشاءاللہ بڑے چنگے لوگ ہو بڑی محبت آڑے ہو پیار آڑے ہو پیشی تو بیٹھے ہو تے سوتے تو بھی اگاں دا ٹائم ماشاءاللہ ہو گیا کون کندھے مگر ہوندہ ہے تو انہوں رب دا پیار لے کے آیا یا مصطفیٰ دی محبت لے کے آئی ہے تے میں مسافر بندہ توڑے واسطے ترائے دعاما کرنی ہیں دعاما بڑیاں قیمتی ہیں مرنا صاحب نے ہے اللہ جدو اسی مریے سانو عذاب قبر تو محفوظ فرما اللہ کل قیامت آڑے دن کوئی سایہ نہیں ہوئے گا سانو عرش عظیم دا سایہ نصیب فرما گرمی دی شدت دے نال بڑی پیاس لگی ہوئے گی میرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کوڑ ہود ہوئے گا جڑا ایک گھوٹ پانی دا پی لے گا 50,000 سال تک پیاس نہیں لگے گی نصیبات مقدرہ والے کرما جو لوگ ہون گے جنہاں نو سونے چاندی دے برتنش پانی پلایا جائے گا اللہ میں دعا کرنا سانو سب نو محبوب دے خشبو والے بوکی چو پانی نصیب فرما دے پیارے بھائیو ماشاءاللہ تسی بڑے ٹائم دے بیٹھے ہو ڈھیر گلنا تواڈے نال کوئی نہیں کرنیاں گلنا کرنیاں تواڈے نال تین کنیاں گلنا تین جڑا بندہ بھی کسے نال پیار کردہ ہوئے محبت کردہ ہوئے کوا کسے مذہب یا مسلک نال تعلق رکھن والا ہوئے
تے محبت کرن دے ترائے اصول ہیں بندہ ان تے نال پیار کردا ہے جڑا بندہ بڑا سونا ہوئے حسین و جمیل ہوئے خوبصورت ہوئے بندہ آندا یار آج جڑا سونا بندہ ویکھیا کہ ویکھ کے بھوک لے گئی ہے سونے بندے نال بندہ پیار کردا ہے تے محبت دا دعا اصول ہے کہ بندہ ان تے نال پیار کردا ہے جس بندے دی سیرت کردار تے اخلاق چنگا ہوئے ماں پیو اندن پوتر بیلیوں نو بڑھاویں سجانوں نو بڑھاویں یاروں نو بڑھاویں جڑا چنگا ہے چنگیاں دے لڑ لگ کے بندہ چنگا ہو جاندہ ہے تے بھیڑیاں دے لڑ لگ کے بندہ بھیڑا ہو جاندہ ہے پتہ چلے آ کہ جن دی سیرت کردار چنگا ہے ان دے نال بندہ پیار کردہ ہے تے محبت دا طریقہ اصول ہے کہ بندہ ان دے نال پیار کردہ ہے جن دا مقام تے مرتبہ بڑا بلند ہوئے بندے اندر یار فلاں بندے نال تعلق بڑا ہو یاری لاؤ ان دے تھانے کچہریاں عدالتیں جو بڑے لمبے ہاتھ پھمدے نے اوکھے سوکھے ویڑے کم آئے گا ہن میں تواڈے کول ایک سوال کرنا ہے ڈیرا غازی خان والیاں کولوں تے ساریاں محبت نال جواب دینا ہے دنیا دے اندر میرے سونے نبی محمد پاک تو ود کے کوئی سونا آیا ہے ایویں نہیں گل بننی دو میں ہاتھ بھی اونچے کرو تے آواز بھی اونچی کرو میرے نبی سونے نبی محمد پاک تو ود کے کوئی سونا آیا ہے جنہوں شک نہ کرے تے جنہوں پاکے ہوتا کرے کائنات چ میرے سونے نبی محمد پاک تو ود کے کوئی سونے مقام تے مرتبے والا آیا ہے میرے سونے نبی محمد پاک تو ود کے کوئی سونی سیرت کردار والا آیا ہے جدو محبت ایو ترائے اصولن محبت کرنی ہے تے کندے نال دعا کرو کہ اللہ من حق پاک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ سن کے سنا کے سنو عمل دی توفیق عطا فرمائے تسی محبت نال سبحان اللہ پڑھو میں سونے رب دا سونا قرآن پڑھا قل ان کنتم تحبون میرا سونا اللہ قرآن مجید بیان فرما رہا ہے قل کل دمنا کہہ دیجئے یعنی پتہ چلیا اے کلام رب دا اے بول رب دے اے ورز رب دے اے حرف رب دے اے قرآن رب دا اے کلام رب دا اللہ دا دل کرندہ ہے کلام میرا ہوئے تے زبان میرے مصطفیٰ دی ہوئے کلام میرا ہوئے زبان میرے مصطفیٰ دی ہوئے میرے سونے نبی آدھنے اللہ میں لوگاں نو کیڑا پیغام دینا ہے میں لوگاں نو کیڑی دعوت دینی ہے کیڑی گل دسنی ہے آدھا جو میں نو پہ ہے اللہ فرماتے نے ان کنتم تحبون اللہ فاتبعونی اگر بندے میرا پیار لینا چاہتے نے اگر بندے میری محبت لینا چاہتے نے اگر بندے رضائی لائی لینا چاہتے نے چاہتے ہیں کہ اللہ راضی ہو جاوے تے کرنا کی ہے فاتبعونی یحببکم اللہ میرے سونے نبی دی پیروی کر لو میرے سونے نبی دی اتباع کر لو میرے سونے نبی درستے تے چل پاؤ میرے سونے نبی نے جی میں زندگی گزاری ہے میں گزار لو ہون دو لفظ استعمال ہوندے نے ایک لفظ اطاعت ایک لفظ اتباع یارو اطاعت انہوں آندے نے جڑے کم میرے نبی نے زندگی چکیتے ہو تے کرن دو کا فرمایا ہوئے انہوں اطاعت آدھے نے تے جناب اتباع کنو آدھے نے جڑے کم میرے نبی نے زندگی جکیتے ہوئے
لیکن کرن دا حکم نہ فرمایا ہوئے انہوں اتباع دینے یارو اطاعت کرنی ہے اطاعت لازمی ملزوم ہے دل مننے مڑ بھی کرنی ہے دل نہ مننے مڑ بھی کرنی ہے لیکن اتباع نوا دینے ہاں لازم نہیں ہے لیکن میرے نبی دی جڑا بندہ اتباع کرے گا اتے لفظ اطاعت نہیں آیا اتے لفظ اتباع آیا ڈبلنگ تھوڑی جی کم کرو اللہ تو اڈے تے برکتہ تے رحمتہ دینا سون کرے ماشاءاللہ بڑا سون پیارا تسی چلا رہے ہو ڈبلنگ تھوڑی جی کم کرو اللہ تو اڈے تے برکتہ تے رحمتہ دینا سون کرے تاکہ بھائیانوں سمجھ آئے یارو ہاں اطاعت کرنی ہے کیونکہ فرض تے لازمی ملزوم ہے تے اتباع دا میرے نبی نے آنکھیاں نہیں ہے انہیں اتباع او بندہ کرے گا جنہوں بہت زیادہ نبی نال پیار ہوئے گا جنہوں بہت زیادہ نبی نال محبت ہوئے گی جنہوں بہت زیادہ نبی نال دل لگی ہوئے گی تینوں ایک مثال سنا ماتے تیرے گل سمجھ جائے گی ایک نوجوان دے نال میرے ملاقات ہوئی ہے تے میں کہے اے بھائی جان تو دا داڑی نو اسٹائلش رکھیا ہوئے داڑی بڑی اسٹائل دے نال بڑھائی ہوئی ہے میرے نبی نے میں داڑی رکھی نہیں ہے نہ میرے نبی نے داڑی رکھن دو کیوں فرمایا ہے یارا داڑی میں کیوں رکھی ہوئی ہے آندہ بلوچ صاحب انڈیا دیکھ کھلاڑی ہے جن دا نام ویرات کوہلی ہے مینوں دی بیٹنگ بڑی پسند ہے مینوں دی گیم بڑی پسند ہے مینوں دی بیٹنگ کرنا بڑی پسند ہے مینوں دی کھیڑ بڑی پسند ہے اس وجہ دے نال میں اپنی داڑھی دا سٹائل دے طرح بنا لیا ہے تے سر تو کیت ٹوپی اتاری ہے آندے میں تا وال بھی دے طرح کھٹائے ہوئے نے ہے نبی نو مننا نالا ہے عشق رسول دے دامے کرا نالا ہے حب رسول دے دامے کرا نالا او مسلمانہ ایتا ایک مثال تیرے سامنے رکھی ہے اے میں دی سینکڑوں مثالہ میں تیرے سامنے رکھ سکنا او یارا کیوں جناب ہندوانو آئیڈیل بنا لے کیوں سکھانو آئیڈیل بنا لے کیوں ہندوانو آئیڈیل بنا لے کیوں انگریزانو آئیڈیل بنا لے او اگر آئیڈیل بنا لے تو جو کرنو آئیڈیل بنا لے اگر آئیڈیل بنا لے انڈین سنگر نو آئیڈیل بنا لے اگر آئیڈیل بنا لے ہندوانو آئیڈیل بنا لے دس میرے نبی جو کیڑی کمی ہے میرے نبی نو نمونہ بڑھتا نہیں ہے پاڑی جماعت تو لگ گئے ایم تک پیا چڑی تک لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ عید پڑھ دے بھی رہے ہیں عید سن دے بھی رہے ہیں عید پڑھ دے بھی رہے ہیں لیکن مانی سمجھیا نہیں ہے بہترین نمونہ میرے سونے نبی محمد کریم دی ذات ہے بہترین آئیڈیل بنانا ہے تے میرے سونے نبی محمد کریم نو بنانا او یارا دس کھیڑی کمی ہے جڑے میرے نبی اچھے موجود ہے جیسا وجہ تو جناب نبی نو آئیڈیل تے نمونہ بناتا نہیں ہے او یارا اگر بہترین شوہر بننا چاہنا ہے میرے نبی دی زندگی دا مطالعہ کر لے بہترین شوہر بن جائے گا اگر بہترین بیٹا بننا چاہنا ہے میرے نبی نے زندگی نو پڑھ لا بہترین بیٹا بن جائے گا اگر بہترین باپ بننا چاہنا ہے میرے نبی دی زندگی دا مطالعہ کر لا بہترین باپ بن جائے گا اگر بہترین داماد بننا چاہنا ہے میرے نبی دی زندگی دا مطالعہ کر لا بہترین داماد بن جائے گا اگر بہترین سورا بننا چاہنا ہے میرے نبی دی زندگی دا مطالعہ کر لے بہترین سورا بن جائے گا اگر بہترین تاجر بننا چاہنا ہے میرے نبی دی زندگی دا مطالعہ کر لے بہترین تاجر بن جائے گا اگر بہترین حکمران بننا چاہنا ہے میرے نبی دی زندگی دا مطالعہ کر لا بہترین حکمران بن جائے گا جڑے شعبے دی اندر تینوں رہنمائی دی ضرورت ہے پڑھ میرے نبی دی زندگی تینوں مکمل طور تے رہنمائی مل جائے گی اگر کاری بانے آئے محبت کاری بانے آئے تے آدھر اسی محب رسول آئے اسی عاشق رسول آئے اسی دیوانی رسول آئے او یار اسی ابانو آکھڑا نہیں پیا اشتہارات لکھوانا نہیں پیا سبھی کرا جانا نہیں پیا آج جنوں پوچھنا آدھا میں تو ود کے کوئی نبی نال پیار کرندہ نہیں ہے آج
سنی کو پوچھا آدھے میں تو ود کے پیار کردہ نہیں ہے اجے وہابی کو پوچھا آدھے میں تو ود کے پیار کردہ نہیں ہے اجے دیوبندی کو پوچھا آدھے میں تو ود کے پیار کردہ نہیں ہے او یارا میں تیرے پیار نو کی کرا جیڑا پیار شلوار ٹکھنے تو بھی اچھی نہ کرا سکے او یارا میں تیرے پیار نو کی کرا جیڑا پیار چہرے تے سنت رسول بھی نہ لے آ سکے او یارا میں تیرے پیار نو کی کرا جیڑا پیار فجر دے ٹائم تینو بستر تے سنا دے میں او یارا میں تیرے پیار نو کی کرا جیڑا پیار ظہر دے ٹائم تینو دفتر ڈیوٹیوں تا کرما دے میں لیکن اللہ دے کرنا بلا سکے او یارا میں تیرے پیار نو کی کرا جیڑا پیار اثر دے ٹائم تینو گراؤنڈ لے جاوے تینو اسٹیڈیم میں چلے جاوے لیکن مسجد کو گزر جاوے میں تیرے پیار نو کی کرا جدو مغرب دے ٹائم کھیڑ کھیاوے تے مسجد کو گزر جاوے او یارا میں تیرے پیار نو کی کرا اور میں تیری محبت نو کی کرا جیڑی محبت عشاء دے ٹائم ڈرامہ بھی کھا دے وے پیار نو کی کرا جیڑے والدین ٹھڈے مروا دے وے او تیرے پیار نو کی کرا جیڑا پیار دھیاں دا حق مرا دے وے او میں تا اللہ دی داستان پڑھی ہے میں تا اللہ دی گل بات پڑھی ہے اونا نو آکھن نہیں پیا ادھر فرمان محمد وہ ادھر گردن جھکائی ہو نعرہ تکبیر شان مصطفیٰ زندہ باد عظمت مصطفیٰ زندہ باد قاری حفیظ الرحمان بلوچ صاحب زندہ باد مرکز توحید نعرہ یا تا مارو نا جے مارو تے تسی جناب کو تھوڑا جا ساشا دیتا کرو جے ماری باندھن تے محبت کیتی کرو میرا نعرہ وگے کوئی نہ بولے دکھ نہیں ہے استاد دا نعرہ وگے کوئی نہ بولے دکھ نہیں ہے جدو اللہ تے اللہ دے رسول دا وگے تے مڑ چپ کر کے بیٹھے رہندے تے دکھ لگدا ہے اچھی آواز جوان نعرہ بلند کرے تے جواب دینا سارے ہاں محبت نہ نعرہ تکبیر مصطفیٰ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر انہاں جدو پیار تے محبت کیتا نا تے رب نے مول ایڈا پایا رنگ بھی چٹا تے گورا نہیں ہے ٹردہ زمین تے ہے جتیاں دے کھڑکار اللہ جنتے سنا دے او حبشو آئی شان تک لے تھوڑا جے ہلو سبحان اللہ پڑھو اللہ خیر کرے اچھی پڑھو سبحان اللہ او حبشو آئی شان تک لے حبشو آئی شان تک لے ڈولے آنے ایمان تک لے حبشو آئی شان تک لے ڈولے آنے ایمان تک لے کعبیوں پر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر اے ٹور دا کون اے غور پیا ٹور دائے او زمین یوتے جنت دے وچ شور پیا ٹور دائے او زمین یوتے جنت دے وچ شور پیا او کالے رنگ وچ جمال تک آئے کالے رنگ وچ جمال تک آئے جس نے سوڑا بلال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر اے ٹور دا کون اے غور پیا ٹور دائے او زمین یوتے جنت دے وچ شور پیا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا
بندہ اندے نال پیار کریں بندہ اندے نال محبت کریں جڑا بندہ سونا ہوئے حسین و جمیل ہوئے میرے سونے نبی محمد پاک صلی اللہ علیہ وسلم تو ود کے کو سونا آیا نہیں ہے اللہ دا قرآن دے سراج منیرہ دا مانا روشن چراغ تے میرا سونا نبی محمد روشن چراغ ایک اسمانہ دا روشن چراغ جنوں سراج واحجا دے لے میرا سونا نبی محمد کریم روشن چراغ یارو جدو سورج نہیں آندا جدو دنیا تے ہنیرا آندے جدو سورج آ جاندے ادو ہنیرے مک جاندے نے جدو میرے نبی دنیا تے نہیں آن ادو دنیا تے جہالت دا ہنیرا سی ادو دنیا تے گناہ دا ہنیرا سی جدو میرے سونے نبی محمد آ گئے نے ادو جہالت دے ہنیرے مک گئے نے ادو گناہ دے ہنیرے مک گئے نے ادو بدیاں دے ہنیرے مک گئے نے ادو گناہ دے ہنیرے مک گئے نے ایک جملہ دینا چاہنا ایک پیار دا جملہ دینا چاہنا استقبال جویں مرضی کریں لیکن میں تینوں جملہ سنا کے جانا ہے او یارو جدو سورج دی کرنا پاؤندیاں نے سورج دیاں شعاواں پاؤندیاں نے تیریاں فصلاں ٹھکوندیاں نے جدو محمد کریم دے علم دا سورج پاؤندا ہے تے تیریاں نسلاں ٹھکوندیاں نے جدو محمد کریم دے علم دا سورج پاؤندا ہے تے تیریاں نسلاں ٹھکوندیاں نے جڑے راہزنان اور رہبر بن گئے نے جڑے استا دے لٹیرے آن استا کرن والے بن گئے نے جڑے شرک کردے آن او توحید والے بن گئے نے جڑے بے حیائی کردے آن جڑے ننگے بیت اللہ دا طواف کردے آن او جناب حیا والے تے ایمان والے ہو گئے نے جڑے ماں دے نال شادی کر لیندے آن او ماں دے قدماں چ جنت تلاش کرن لگ پئے نے جڑے بیوی نو بیوی دا حق نہیں دیندے آن او بیوی دے حقوق ادا کرن لگ پئے نے جڑے صدیاں در صدیاں پیڑیاں در پیڑیاں سال ہاں سال لڑائیاں کر دے آن او اتحاد تے اتفاق تے محبت پیار والے ہو گئے نے او جلا اج سونا بندہ ویکھ لویے تے گناہ کرنوں دل کردا ہے اج سونا بندہ ویکھ لویے تے گناہ کرنوں دل کردا ہے لیکن میرے نبی دا ایسا عظیم حسن ہے ایسا اعلی حسن ہے ایسا پیارا جمال ہے جنہ میرے نبی دا چہرہ تکیا اور گناہ نہیں کیتا بلکہ نیک ہو گئے نے بلکہ اللہ ہو گئے نے اور سونا بندہ ویکھ لویے تے بندے گناہ کر دے نے جنہ میرے نبی دا حسن ویکھیا او نیک تے صالحین بن گئے نے ہائے ہائے ایسا عظیم حسن ہے ارے ویکھیا سونا بندہ تے دل بھڑک دے لیکن جنہ میرے نبی دا حسن ویکھیا انہاں نو چین تے سکون تے سرور آ گیا جب مدینے لے چلنا وہ مدینے جانا چاہتے ہو ماشاءاللہ اللہ مدینے لے جاتے جبدے لے جاتے اس مہینے لے جا مدینہ شہر میرے نبی واق کردے چہل قدمی کردے سونیاں چھالا دے نال ٹر دے اجے مدینہ شہر تو بارے چلے گئے نے ایک کافلہ آئے ہوئے جنہاں نے رات نو آ کے پڑاؤ کیتا ہوئے میرے نبی چل دے انہاں کافلے آنے دے گوڑے چلے گئے نے جویں پرانے وقت جندر لوگ اٹھا گھوڑیاں دے سفر کردے آن تے رات ہو جاندی تے رات رک جاندے آن ایویں او کافلے آڑے رکے ہوئے نے تے میرے نبی انہاں دے کول چلے گئے نے ایک اٹھ میرے نبی نو اس کافلے جو پسند آ گیا ہے تے میرے نبی نے فرمایا سے اٹھ دا مالک کیتے جدوں مالک آ گیا تے میرے نبی آدھے نے اے بھائی جان آئے اٹھ مینوں پسند آ گیا ہے اٹھ مینوں دے جا لیکن ایک گل ضرور ہے میں اٹھ دی قیمت لے کے نہیں آیا میں اٹھ دے پیسے لے کے نہیں آیا اٹھ مینوں دے جا تے تھوڑی دیر بعد تینوں پیسے عطا کر دیاں گا اس بندے نے کوئی گل بات نہیں کیتی ہے اٹھ نو نکیل پائی ہے تے میرے
نبی دے ہاتھ میں تمائی ہے میرے نبی اٹھ لے کے ٹر پئے نے جدوں نظراں تو اجل ہو گئے نے جدوں نظراں تو دور ہو گئے نے جدوں نظر آنا بند ہو گئے نے تے ادو جناب اس بندے دا وڈا بھرا دے کول آ گیا آندا اے بھائی جان آئے جیسے بندے نو اٹھ دیتا ہے اینو جاننا ہے آدھا میں دا جاندا نہیں اینو پہچاننا ہے آدھا میں دا پہچاندا نہیں ایندے نال تعلق ہے آدھا میرا تعلق نہیں ہے آدھا جدو جاندا نہیں ہے پہچاندا نہیں ہے گل بات نہیں ہے رشتہ داری نہیں ہے تعلقات نہیں ہے مڑ جناب کوئی لکھ لکھیاں کیتے کہ کوئی نہ آدھا لکھ لکھیاں بھی نہیں کیتا معاہدہ لے کے کوئی نہ آدھا ایدہ معاہدہ بھی نہیں لیا آدھا کوئی گواہ شواہ لے کے کوئی نہ آدھا گواہ بھی نہیں لیا آدھا مڑ راجلوی اڈی چنگی نسل دا اٹھلی لانت کر چھڑے چنیا تجارتہ کردہ ونائے تے نکا بران ہے وڈے برانو اے بھائی جان میں کے کرا جدو اے ہستی قافلے جائی ہے اے میں لگ دے جی میں 14ویں رات دا چن لائے پہ آئے 14ویں رات دا چن لائے پہ آئے میں دا جمال ویکھاں کہ قیمت مقامہ میں مکھڑا ویکھاں کہ قیمت مقامہ میں حسن ویکھاں کہ قیمت مقامہ میں جمال ویکھاں کہ قیمت مقامہ میرا دا دل ایویں کردہ پیاسی ہر شے وار دیوا مینوں تا ہوش نہیں رہا قیمت مقامن دا او براوا ہن جو آیا کھڑا ہے تے تھوڑی ذرا پیڑیا جاوے او وڈے بران وی او جواب دیتا ہے او براوا کے کرا میرے نال وی او بیتی رہی ہے جدو آیا سی ایندا مکھڑا میں داریا جدو گیا سی ایندی کڑ میں داریا اور مٹھی سبحان اللہ پڑھو سبحان اللہ جدو آیا سی ایندا مکھڑا میں داریا جدو گیا سی ایندی کڑ میں داریا ایک خیمے وچوں آواز آئی ہے بڑھڑی اماں بولی ہے آدھی اے بچڑے لڑائی نہ کرو جھگڑا نہ کرو بحث مباحثہ نہ کرو جیڑا بندہ اٹھ لے کے گیا ہے اگر قیمت نہ دے تو قیمت میں دے دیاں گی اگر قیمت نہ دے تو قیمت میں دے دیاں گی جوان ادھر بڑی او مرانی تو جان نہیں ہے آدھی جان دی تا میں بھی نہیں پہچان دی تا میں بھی نہیں اماں مڑو کیوں ذمہ داریاں چاہی جانی ہے اماں دی ایڈے سونے مکھڑے آڑا جھوٹ بول سکتا ہی نہیں ہے ایڈے سونے مکھڑے آڑا جھوٹ بول سکتا نہیں ہے اللہ نے سونا اپنا محبوب انج بڑھایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بڑھایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرہ دا پاک سینہ چہرہ سونا بڑھایا نشرہ دا پاک سینہ چہرہ سونا بڑھایا مازاغ کیا کاجل واللے زلف سے آگی جگ تو کفر مٹاوے آیا جگ دا ماہی اندے چہرے دی جھلک تو کئیال فیض پایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بڑھایا ورفعنا لکا ذکرک رب نے عطایا شان ورفعنا لکا
کا ذکر کر رب نے عطایا شان رب دا بیان سوڑا دی محبوب دی زبان اُن کہن تے کمر نو رب توڑ کے وکھایا نشراد پاک سینہ چہرہ زہا بڑھایا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا تھوڑا جا ٹائم گزریا تھوڑا جا وقت گزریا نبی دے یار آئے نے نبی دے جان سار آئے نے صحابہ کرام آئے نے آدھنے اے کافلے آلے آئے ہونے کے سونی جی سورہ دڑا اٹھ لے کے گیا آدھنا ہاں لے کے گیا آدھنے انہیں سانو بیجے آئے اے ساڑے مہمان نے پیڑے رجا کے کھجورا کھوا دیوے آئے تے مڑ اٹھ دیکھی مد ادا کر دیوے آئے تے کافلے آلے حیران ہو گئے نے آدھنے اے جوانو او جوانو او ہستی کون ہے او ہستی کون ہے یارو سیرت ایویں دی بنا لو ہم جناب کردار ایویں دا بنا لو جی تمہیں کماری گزر جاؤ تے بندے پوچھ دے رمڑ کون گزرے آئے کون گزرے آئے اپنی اللہ سیرت کردار تے اخلاق دے نشانات جڑ جاؤ صحابہ نے جواب دیتا ہوئے گا اپنے محبت نال تے میں جواب دینا اپنے محبت نال او کون ہے جن دی چال بے مثال جن دی ڈھال بے مثال جن دا اٹھنا بے مثال جن دا بیٹھنا بے مثال جن دا قیام بے مثال جن دا رکھو بے مثال جن دا چہرہ بے مثال جن دا رخسار بے مثال جن دی آنکھ بے مثال جن دا ویکھنا بے مثال جن دے کان بے مثال جن دا سرنا بے مثال جن دی پشانی بے مثال جن دا سر بے مثال جن دا دھڑ بے مثال جن دی زلفاں بے مثال جن دی داڑھی بے مثال جن دی ٹھوڑی بے مثال جن دے دند بے مثال جن دی زبان بے مثال جن دی لعاب بے مثال جن دا بولنا بے مثال جن دی رفتار بے مثال جن دی گفتار بے مثال جن دا کردار بے مثال جن دا چہرہ بے مثال جن دی گردن بے مثال جن دے کندے بے مثال جن دے شانے بے مثال جن دے بازوں بے مثال جن دا ہاتھ بے مثال جن دی ہتھیلی بے مثال جن دی انگلیاں بے مثال جن دے ناخن بے مثال جن دا سینہ بے مثال جن دا پسینہ بے مثال جن دا مدینہ بے مثال جن دی عبادت بے مثال جن دی ریاضت بے مثال جن دی شجاعت بے مثال جن دی صداقت بے مثال جن دی نظر بے مثال جن دی نیاز بے مثال جن دی فجر بے مثال جن دی ظہر بے مثال جن دی مغرب بے مثال جن دی عصر بے مثال جن دی عشاء بے مثال جن دی تہجد بے مثال جن دی شراق بے مثال جن دی سنن بے مثال جن دی نفل بے مثال جن دی نوافل بے مثال جن دی یار بے مثال جن دی بیلی بے مثال جن دی صدیق بے مثال جن دی صداقت بے مثال جن دی عمر بے مثال جن دی عدالت بے مثال جن دی سمان بے مثال
زبیر بے مثال اندی ازواج بے مثال اما خدیجہ بے مثال اما حفصہ بے مثال اما جبیریہ بے مثال اما عماریہ بے مثال اما عائشہ بے مثال اندی بنات بے مثال اندی زینب بے مثال اندی رقیہ بے مثال اندی قرصون بے مثال اندی زہرہ بے مثال اندی غزوات بے مثال اندی بدر بے مثال اندی احد بے مثال اندی خندق بے مثال اندی حنین بے مثال اندی محبت بے مثال اندی پیار بے مثال اندی خلاق بے مثال اندی سیرت بے مثال اندی صورت بے مثال اندی سخاوت بے مثال اندی اثار بے مثال اندی قربانی بے مثال اندی محبت بے مثال اندی نماز بے مثال اندی جیڑا بے مثال اندی مرنا بے مثال اندی غار بے مثال اندی معراج بے مثال اندی قرآن بے مثال اندی کلام بے مثال اندی توحید بے مثال اندی اعلان بے مثال اندی دعوت بے مثال میرے سونے نبی محمد پاک دی ساری زندگی بے مثال ہے تے ہاتھ چاک بولو لاجواب ہے نعرہ تکبیر حفیظ الرحمن بلوچ صاحب مسئلہ اہل حدیث شان رسالت مرکز التوحید نعرہ تکبیر ماشاءاللہ پیسے بھی انہا دینے تے ٹائم بھی انہا لیا ہے تے روٹی بھی انہا کھوائی ہے تے نعرے بھی مردے پڑھنے تُسی گھڑی مرائی دا علاج ہو خیر ہم کہا نبی دی ساری زندگی بے مثال ہے تے اچھی بولو لا صورت بے مثال جس دی سیرت لا زوال جس دی دنیا والو آمنا دلال اونو کہندے نے دنیا والو آمنا دلال اونو کہندے نے جنہ پنڈال ہے جنی آواز ہے انہی آواز نہیں ہے آواز کو تھوڑا جا بلند کرو ذوق پیدا کرو صورت بے مثال جس دی سیرت لا زوال جس دی دنیا والو آمنا دلال اونو کہندے نے دنیا والو آمنا دلال اونو کہندے نے اس دی شانت عظمت دیا پوچھتا ہے کیا باتا آپ دی شان سمجھنا چاہنا پڑھ قرآنی ایتا آپ دی شان سمجھنا چاہنا پڑھ قرآنی ایتا صادق تے امین ہوئے دل دی تسکین ہوئے صادق تے امین ہوئے دل دی تسکین ہوئے دشمن مننے سوڑیا کمال اونو کہندے نے دشمن مننے سوڑیا کمال اونو کہندے نے حسن پاک پیغمبر جیسا احسن اجمل کوئی نہ سیرت دے وچ آقا جیسا کامل اکمل کوئی نہ گزر وسن سب صدیاں سا تیری ہے تمثیل محال حضرت حسان دا خیال اونو کہندے نے حضرت حسان دا خیال اونو کہندے نے ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا او کافلے والے آندے نے
لو جدو جناب میرے نبی دے سامنے چلے گئے نے میرے نبی تشریف فرما نے قافلے دا وڈیرا آ گیا قافلے دا سربراہ آ گیا قافلے دا امیر آ گیا آدھے سونے نبی جی سانو پتہ لگ گیا ہے جویں صورت سونی ہے ایویں سیرت سونی ہے جویں شکل سونی ہے ایویں عقل سونی ہے جویں اتو سونے ہو اویں وچوں سونے ہو سونے ہو روڑے مکاؤ جڑے چھڑو گلا جڑو آہ کھجورا بھی تواڈیاں ہو گئیاں اٹھ بھی